تساں مسئلے دے ثبوت کوئی نہیں. ہوں سنتے پو یا علی ولی اللہ خلیفہ بلا فاصلہ علی بانگ دا ثبوت کوئی نہیں. یہ سال دے سال نواں جملہ وچ ملا دینا. میرا جڑا بچپن دا زمانہ ہاں میں دی اذان سنی آئی ایک لفظ ملائی ودے ہوں اشہد ان لا الہ الا ولی اللہ. 2-4 سال دے بعد جو میں سنی ہور لفظ ملائی ودے ہوں اشہد ان امیر المومنین و امام المتقین علی ولی اللہ. پھر 2-4 سال دے بعد جو میں سنی ہور لفظ ملا دیتے نے. پوچھ تے ایک کوئی نہ اشہد ان امیر المومنین و امام المتقین و قاتل المشرکین علی ولی اللہ و حجت اللہ. تے اج کل تساں انہاں دی اذان سنو لوگ مغرب دی نمازاں پڑھ کے گھر چلے ویندن اے اذان دے کھڑے رہن. تے نال تو کو ہور گل دساں اتھا مسجد تے امام باڑے وچ ہوندا کلھا وہ مؤذن ہے متا تہاڈا خیال ہوے کوئی جماعت ہی کریے کوئی نہ ہوے. ان دی ڈیوٹی ہے کہ اذان دیا اے نہ آکھن جو اساں کائیں نہیں سے ودے اساں ہی ودے ہیں. ہاں انہاں دا سارا پروگرام ہی میں لوکاں دے دکھاوے دا اسی سدے تے نہیں وے. ساری دنیا دے روزے اپنی جا تے کھڑن انہاں دا تبوت مونڈے تے چڑھ کے ساڈے در تے آکھن. پہلے آہستہ آہستہ پٹے آنن جلے سنی دا دروازہ دے رفتار انہاں دی تیز تھی ویندی اور ایک دو ایک وادن تکڑے تھی واہے سننے دی مسیت آ گئی ہے ہاتھ ذرا چھکے مارنے اور خدا دے بندے کٹی آپ کو ویندے ہو سننے کو کیا گھاٹے. دی پناہ کوئی سوچ نہیں کوئی سمجھ نہیں سارا دکھاوے دا پروگرام ہے. سنی پیارا جے کر اساں ایویں بڑا منا لے ہوں تو اساں صدیق دا نام اذان ہی ملا دیوں ہاں کوئی اساں کنے نکلوا سکدا ہا. جویں سپیکر ہر مسجد دی لگے کھڑن تے میں خود اذان چا دیواں ہا تے عربی بھی بنا دیواں ہاں اپنی جماعت ساری کو تے اشہد ان محمد رسول اللہ دے بعد آکھاں اشہد ان امیر المومنین و امام المتقین و قاتل المشرکین ابا بکر ولی رسول اللہ و خلیفۃ بلا فصل. سارا تہائی سچ ابو بکر صدیق خلیفہ بلا فصل بنے بنے کہ نہیں بنا؟ ایمان نال دسو حضرت ابو بکر خلیفہ بلا فصل بنے کہ نہیں بنا؟ زور نہ رکھو سارے بولو. اور اے جہاں پہنے جو 1400 سال دا قبضہ ہے ہن صدیق دا. شیعہ تو ہن میرے پرچاں پیا لکھیں دے ور اپرادھی تھی وی ہن تک کیس زائد المیاد ہو گئے. ساری دنیا شیعہ بڑے صدیق خلیفہ پہلا ساری دنیا سنی بڑے صدیق خلیفہ پہلا. پٹیشن دی میاد گزر گئی شفے دی میاداں گزر گیاں. تسا صدیق دے داس بنو صدیق خلیفہ پہلا تسا دشمن بنو صدیق خلیفہ پہلا. تسا ساڈے دریں تے پٹو کٹو صدیق خلیفہ پہلا. ہن کچھ نہیں تھیندا عزیزو. جس صدیق نو نبی مصلی تے کھڑاوے اس نو کون ہٹاوے؟ ہاں نبی فرمائے صدیقہ میرے مصلی تے تو آ لوگوں نے نماز تو پڑھا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ام المومنین سیدہ حفصہ نو فرمایا شیعہ مذہب دی کتاب تفسیر کمی جنر آیا ایران دی چھپی کتاب نے دسایا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی زوجہ مطہرہ سیدہ حفصہ نو فرمایا حفصہ میں تینوں گل دساں وا ان ابا بکر جلیل خلافت بعدی ثم من بعدی ابو کے میرے پاس خلافت والی ابو بکر تے ابو بکر دے بعد عمر. فقالت من اخبرکا بی بی پاک عرض کرنی یا رسول اللہ تانوں کس نے خبر دیتی کہیں فیصلہ کیتا؟ نبی پاک نے فرمایا حفصہ اللہ اخبرنی من اللہ پاک نے فرمایا میرے بعد خلیفہ ابو بکر تے ابو بکر دے بعد عمر. خدا فرمائے مصطفیٰ دے بعد خلیفہ ابو بکر دے بعد عمر. خدا بھی تسلیم کریں دے محمد مصطفیٰ بھی تسلیم کریں دے. او پوچھو پیر علی المرتضیٰ کو سنا شاہ علی تو دسا حضرت اسامہ کے دریافت کریں دا پیر علی حلبا یاتا ہوں آیا تو زوی ابو بکر دیاتے بیعت کیجئے فقال نام یا اسامہ میرے پیر علی نے فرمایا ہاں اسامہ میں بھی بیعت کیجئے. مولا حسین بچے کو ہیں دا جزید دیاتیات نہیں رکھیں دا اگر حضرت ابو بکر صدیق سچا نہ علی اللہ دا شیر بیعت کیوں پیا کریں دا؟
کتاب شیعہ دی، چھاپن والے شیعہ، بناون والے شیعہ، لکھن والے شیعہ، چھپی ہوئی نجف اشرف دی، فیصلہ پیر علی دا کہ علی نے ابو بکر دے ہاتھ سے بیعت کی تھی۔ اسد آل محمد دے غلام ہیں مسلمانوں، تسا تو وڈی تعلیم والے ہو، ہائی دماغ والے ہو، وڈی دولت والے ہو، میں محمدی ہاں، میں آل محمد دا غلام ہاں۔ حضرت حسین نے یزید نو نہیں منیا، اسا نہیں منیا، حضرت علی حضرت ابو بکر صدیق نو منی کھڑے، اسا منی کھڑے۔ ایمان نال دسو حضرت حسین نے یزید دی بیعت کی تھی؟ زور نہ لاکھو، جلے حصہ ابو الحسن نے یزیدی جماعت ہوتی، چک کے آکھو۔ حضرت حسین نے یزید دے ہاتھ رکھے، میرا کھڑ لگا حسین آقاتی سے یزید دے ہاتھ رکھتا، میرے پیر حسین نے فرمایا شمرا یاد رکھ، حسین دا ہاتھ خنجر تے آ سکدا، تیر تے آ سکدا، تلوار تے آ سکدا، نیزے تے آ سکدا، لیکن فاسق فاجر دے ہاتھ نہیں آ سکدا۔ کٹا کر سر شہ کربو بلا نے یہ بتایا ہے، در باطل پہ جھک سکتی نہیں مومن کی پیشانی۔ وطن قربان کیتا، جائیداد قربان کی تھی، کھیس و قارب قربان کیتے، سر دھڑکنے جدا ہویا، مولا حسین دا یزید دے ہاتھ نہیں گیا۔ اگر حضرت ابو بکر صدیق سچا نہا علی اللہ دے شیر بیعت کی تھی، کیوں شیعہ لکھا کیوں؟ یہ کتاب کہڑے مذہب دیے؟ زور نہ لاکھو، او عدالت ہی چلوں، کتاب کو رکھ دے ہیں۔ اگر شیعہ مذہب دی کتاب نہیں، میری سزا پھانسی۔ اگر شیعہ نہیں لکھا کہ علی سونے ابو بکر دے ہاتھ بیعت کی تھی، میری سزا پھانسی۔ اگر پاکستان دی عدالت عالیہ بھی ثابت کر دے وہاں شیعہ کتابیں جو علی ابو بکر دی بیعت کی تھی، جی میں پیر علی اللہ دا شیر صدیق کو منی کھڑے، تو ہی من تے میں مننا، پیارے پاکستانی جھگڑا نہ ہوئے۔ باقی جعفر صادق کی خوشی تھی جو ابو بکر صدیق جعفر صادق دا نانا لگ دے، خوشی سی نہ تھی سی؟ زور نہ رکھ، سارے آنکھوں